इज्जतदार वही बंदा है जिन्हें मोहम्मद की इज्जत की थी है। जितने बैठे हो तवज्जो करो है। साढ़े ते साबिर भाई इल्जाम आता है कि शिया ने हैदर करार अली अली करते ने इन्हों नबी नबी नहीं करना आता। तवज्जो है थोड़ी अली अली करते ने इन्हों नबी नबी नहीं करना आता। हालांकि कसूर उन्होंने साडा नहीं क्योंकि उन्हा अली सुने साढ़े मिंबर तो नबी सुने अपने मिंबर तो। जागे हो जितने बैठे हो खुदा देना जागे है। तेरी जबान है दो चार जुमले मैं पढ़ते तक तो समझने चाहनी तवज्जो है कि नहीं हक ते जिवे इन साढ़े कलू अली सुने नौजवान इवी साढ़े कलू नबी भी सुन दे। असा जमाने के सामने जाना जमाने आगे याद रखे जितने नबी आए बंदा एक भी बहावे बा खुदा सारा जमाना उठ जाए परवाह नहीं। परसों वो जरा अली चाहता है या नबी चाहता है तवज्जो है तुम्हारी किबला है। सारे नबी किबला मौजा लेके आए आमना दा लाल मौजा बढ़ के आया तवज्जो है। मैं जानता मैं सुरीला नहीं लेकिन जरीला भी नहीं तवज्जो है। सारे नबी किबला मौजा लेके आए आमना दा लाल बाबा जी मौजा पढ़ के आया आमना दा लाल मौजा पढ़ के आया। किसे नबी दी जात च मौजा नहीं किसे नबी दी जात च मौजा नहीं आमना दे लाल दी जात च मौजा। क्योंकि जिस दिन तू आया अल्लाह ने मुहम्मद का साया ही नहीं बढ़ाया। बड़ी मेहरबानी बड़ी मेहरबानी। जिस दिन तू आया अल्लाह ने मेरे नबी का साया नहीं बनाया। मेरे नबी दे सर दे वाल मौजसा मेरे नबी दे नाखून मौजसा मेरे नबी दा पसीना मौजसा मेरे नबी दी जुत्ती मौजदा। तवज्जो है कि नहीं है। ओ बाबा सर उठाओ नबी दा साया मौजसा। अहले सुन्नत की किताब च जुमला पढ़ देना हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु कल पूछा गया मेरे पास है वेखो अल्लाह ने नबी दा साया क्यों नहीं बनाया। आगे साया इसलिए नहीं बढ़ाया अल्लाह चाहता ही नहीं खुद मुहम्मद का पैर उनके साये ते आवे। बड़ी मेहरबानी जाओगे खुदा देना ते अल्लाह चाहता ही नहीं। हैदरी बड़ी मेहरबानी तो नहीं हौसला अफजाई की मेहरबानी। अल्लाह ने नबी का साया अगे इसलिए नहीं बढ़ाया अल्लाह चाहता ही नहीं खुद मुहम्मद का पैर। ओ नौजवान मेरे पास वेख या बैर बेट तो बेशक टोर जा परेशान ना है अल्लाह चाहता ही नहीं अगे साया इसलिए नहीं बढ़ाया अल्लाह चाहता ही नहीं खुद मुहम्मद का पैर उसके साये से आवे। अल्लाह ने पिछे साया इसलिए नहीं बनाया वह फरमाया इसलिए नहीं बनाया किसी साहबी का पैर मुहम्मद के साये से आए। पता चल गया सहाबी हो जिन मुहम्मद के साये से चढ़न की इजाजत नहीं हुसैन हो जरा दोषे मोर नबूवत में सवार। समझो है हैदरी बड़ी मेहरबानी बड़ी मेहरबानी। नबी का साया क्या बात है नारा हैदरी है। तवज्जो है कि नहीं। नबी दा साया मौजसा नबी दे सर दे वाल मौजसा। मैनू नहीं पता केड़ा सुन्नी बैठा केड़ा शिया बैठा है। मैं इतना जानता जरा शबीर की मजलिस से जा जावे अल्लाह उसते जन्नत वाजब कर देता है। या सैयदा बाबा जी तवज्जो है तुहाडी है। नबी दे सर दे वाल मौजजा नबी दे नाखून मौजजा। बंदा मंगण आया पैगंबर ने अपने नाखून दिते उन्हें आके या नबी अल्लाह मैं भूखा कात शुदा नबी ने अपने नाखून कट्टे ते दिते अलामा साहब जी में लेके गया बीवी पूछे की लेके आया मैं नबी कल भूख का सवाल किया नबी ने नाखून दिते ने किबला इन्हें नाखून पोटली बंद करके कमरे च रखे ने हुण रात अंधेरा होया रोशनी कमरे च आई है बीवी परेशान हुई है अल्लाह जाने होया के कमरे च अग लग गई है जिवें इन्हें वेख्या उस अलमारी खोलिया जिस नबी के नाखून हैं वह नाखून नहीं रहे लोलो मरजान बढ़ गए ने। हाय हाय हाय
توجہ ہے جلدی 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 ہو جائے نبی دل لواب دہن موجزہ توجہ ہے نبی قبلہ ادو ہی پڑھنا ہے جدو میں ممبر چڑھنا جی تھی چاہتے میں جلدی ممبر چڑھے تو میرا ساتھ دیو قبلہ نبی دل لواب دہن موجزہ سار اٹھاؤ نبی دا جن تھی تھوکا دیو نبی دل لواب دہن بڑی پیڑی اباسی لئی آئی ایڈی بھڑی بلا ایک نو لگے تے دوجے نو اپنے آپ لگ جاندی ہے توجہ ہے کہ نہیں ہے نبی دا لواب دہن موجزہ یہ اردو چھڑ کے تواڈے انداز پڑھ رہے تو توجہ ضرور کرو لواب دہن قبلہ صحابی آیا جابر یا نبی اللہ میں تواڈی دعوت کرنا جس وقت پیغمبر نو آکھیا یا نبی اللہ میں تواڈی دعوت کرنا دعوت پیغمبر دی کی تھی ہے نال کافی اور بھی صحابہ بیٹھے تھے نبی نے انہوں نے بلایا دعوت نبی دی ہوئی چہرہ مسکرانا رہی جڑا ذکر رسول اور اہل بیت وچ مسکرا رہے ہیں دعوت پیغمبر دی ہوئی اور پیغمبر صحابہ نو نال لیا صابر بھائی جلدی دے نال بھجدا ہویا بیوی کلایا بیوی پوچھے پریشان کیوں ہے اگر تھکیا نہیں میں بے شک سریلا نہیں قصیدہ نہیں لیکن قرآن ہی تے تاریخ دا قصیدہ پڑھتا پہ توجہ ہے کہ نہیں ہے جلدی ہے بیویا کے پریشان کیوں ہے اگر پریشان نہ ہو تو کیا کرا پیغمبر نو بلایا پیغمبر دے نال صحابہ بھی آندے پہن بیوی ویکھے تے مینوں پہلے اے دس جڑے صحابہ آندے پہن انہاں نو دعوت تو دتی ہے کہ آمنا دے لال دتی ہے ہائے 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 بڑی مہربانی ہے انہاں نو دعوت تو دتی ہے کہ آمنا دے لال دیتے آ کے آمنا دے دتی تے آمنا دے لال ہے دتی تے آمنا دے لال پھر آمنا دے لال جانے تے دعویٰ جانے صحابی سارے پیغمبر دے نال پیغمبر نے کہا جا پھر جلدی نال دیکھ چی لے کے آ جسے سالن پکایا ہے قبلہ سامنے آیا پیغمبر نے اپنا لواب تیشب اور طاہر لواب طاہر وچ سٹیا ہے کپڑا کر دیتا ہے جا پھر کپڑا نہ ہٹائی سارے کھا کے چلے گئے سالن ختم نہیں ہویا جاگی یار سالن ختم نہیں ہویا چلے گئے نے دس دن سالن کھا دے سالن ختم نہیں ہویا وی دن سالن کھا دے سالن ختم نہیں ہویا حتی کہ تری دن تو بعد بیوی دے ذہن خیال آیا اللہ جانے باقی سالن بچیا کتنا ہے وہ جاگے اور جلدی نال کپڑا ہٹایا ہے وے کہتے سالن ختم جا پھر نبی نکل گیا ہے یا نبی اللہ کیا ہویا ہے نبی فرماتے جا پھر جے شک نہ پیندا کپڑا نہ ہٹان دے قیامت تک محمد یتا کھاندے جانے آیا توجہ ہے کہ نہیں ہے دیکھو داد انہاں دیونی ہے جڑے اگوں پھس گئے میری واری اے پچھلے تساں ہوں ہاں کیتا کرو مینوں پتہ چلے تساں سارے زندہ ہو دونوں ہاتھ بلند کر کے حیدری توجہ ہے کہ نہیں قبلہ نبی دی جتی معجزہ نبی دی جتی معجزہ جنوں نالین آکھ دے بابا جی با خدا میں صبر میں ایک جملہ آکھا میرے نبی دی جتی اتھے گئی جتے فرشتیاں دی سوچ نہیں جا سکتی جاگی یار بابا جاگی علی والے نبی والے جاگو یار ہے نبی جتی پا کے گئے کہ نہیں ہے نہیں میں سمجھا دینا قبلہ میں گیا مسجد نماز پڑھنی آئی چپ ہو گیا میں جماعت کرانی ہے تو بابا علی آلہ تے نماز پڑھا کر جا گئی یار ایو جائے محول چ اتنے بندے تے پڑھن تو بعد اے لفظ آکھنا میرے واسطے مشکل ہے جو ہے قبلہ دعا کرنا اچھا میں کہ نماز پڑھن پیر جتی مسجد چ صابر خان 50,000 دی کلین آئی مولانا روک لیا ہے قبلہ انہیں کہو تینو پتہ نہیں اللہ دے گھر جدو ہی آؤ جتی اتار کے آؤ جدو اللہ کلوں آؤ جتی اتار کے آؤ پڑھنا میں اردو ہاں میرے بعد قبلہ صاحب بڑا پڑھن گے اور بہترین پڑھ دے نے میں تھوڑا جا سرک کے جملہ پنجابی پڑھ دے ماتے اجازت چاہاں ہے پتہ چلا انہیں کہا اللہ دے گھر جدو آؤ اللہ کل جدو آؤ ہائے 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 پھر اللہ دے گھر چاؤ اللہ نال گفتگو کرن آؤ اللہ دی عبادت کرن آؤ جتی اتار کے آؤ
پتا چلا مسجد کلین کتنا آئی رہی ہو سونا 50,000 کا پتا چل گیا جتی اتارے لیکن گھر گئے کمرے چ گئے کمرے چ 2,00,000 دا کلین ہے پائی ہوئی پیر جتی ہے کسی دی جرت نہیں روکے بولے ہو جنو سمجھ آوے کسی دی جرت نہیں روکے تو کہ کیوں بھائی میرا گھر ہے پتا چلا اللہ دے گھر جاؤ تے پھر جتی لا کے جاؤ اپنے گھر جاؤ جتی پا کے جاؤ موسیٰ جاؤں لگا ہوں دی ملاقات نو اول قدرت موسیٰ کی دے آندا پی ہے یا اللہ تیرے کلو پھر بھائی جتی اتار کے آ جتی سمجھ آوے جڑا بولے جنو سمجھ آوے جتی اتار کے آ جدا تیرا نبی مہراج تے جان لگے آواز حبیب کیا کردا پی ہے یا نبی اللہ جتی لاندا پیا کیوں لاندا پیا یا اللہ یا اللہ میں موسیٰ دا حال ویکھی آئی اونوں وی جتی لانی پی آئی آواز آئی او موسیٰ آئی تو محمد ہے ہوئے ہوئے توجہ ہے صحیح ہے او موسیٰ آئی تو محمد ہے او بھائی میرا نبی پا کے گیا جتی چاند جملے سونا مسائب نہیں ہے یہ بھائی میرا نبی پا کے گیا جتی جتی نبی دے پیراں وچ اکھاں کھول لیں گھر جد اباسی لینا وہ تو ایڈی وڈی اکھا ہو جاندی نہیں پریشان ہو گیا ہے میرا نبی جتی پا کے گیا پہلا آسمان تھلے نبی دی جتی اتے یا علی دوجا آسمان تھلے نبی دی جتی اتے تیسرا آسمان تھلے نبی دی جتی اتے چوتھا آسمان تھلے نبی دی جتی اتے ناراض ہو یا راضی گل حقیقت ہے عقیدہ نہیں حقیقت ہے عیسیٰ نبی تھلے نبی دی جتی اتے ادھر آلا جا گیا یار مجمع ادھر آلا پنجواں آسمان تھلے نبی دی جتی اتے چھٹا آسمان تھلے کائنات تھلے سلسبیل تھلے کوثر تھلے ہر شے تھلے نبی دی جتی اتے ان کے حامد بھائی اتنا جملہ ناک دے تو دعا لڑا تے نبی دی جتی کائنات اتے کائنات تھلے ان نبی دی جتی تھلے نبی دے پیر اتے نبی دے پیر تھلے نبی دا گھٹنا اتے نبی دا گھٹنا تھلے نبی دا سینہ اتے نبی دا سینہ تھلے نبی دے دوشے مہرے نبوت اتے نبی دے دوشے مہرے نبوت تھلے علی دے پیر اتے آئے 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 آخری جملہ اور ختم اے جھانگ تے گوجرے دے علاقے آلے ہو صابر بھائی تسی بھی نال جھانگ کوئی ایسی دکان ہے جتے پسینہ وکدا ہوئے تسی نہ بھی بولو تے مینو برداشت کرنا پاوے گا بھائی تے کوئی دکان ہے جڑے چپ بیٹھے ہو نہیں اچھا جھانگ چھڈو لاہور نہیں نہیں ہے ملتان بھی ساڈے کوئی نہیں علامہ صاحب دے لاہور بھی کوئی نہیں یعنی پوری کائنات چ کوئی ایک دکان نہیں جتھے پسینہ وکدا ہوئے یا علی تو ہی میری مدد کرے ہے پوری کائنات چ کوئی دکان نہیں جتھے پسینہ وکدا ہوئے پسینہ ہے کی ایتھو لیا سٹیا اے پسینے دی اوقات ہے اے پسینہ دا مقدر تیرا میرا پسینہ جھنگا لے ہو سٹن دے قابل آ غیرت تے سن میں تینوں دسا محمد دا پسینہ کی ہے ہوئے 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 حیدری جیڑا وقت آ کے میں اس تو بھی پہلے چھوڑن لگا با خدا لیکن پیغام سنو با خدا ممبر تے کرو تو جیڑا وقت آ کے اس تو پہلے 2-4 منٹ زیادہ ٹائم چھوڑ کے آ نبی دا پسینہ سن توجہ ہے ویسے تو انہوں ایک گال نہ دا سجڑے پریشان بیٹھے ہو تیرے چھوئے میں امام کل پوچھا گیا مولا دسو انسان دے پتر کیڑے نے تے شیطان دے پتر کیڑے نے او بابا انسان دے بچے
تے شیطان دے. سوال کرنا لے سوچا مولا شکل دا فرق دسے نے, او انسان دا بچہ او شیطان دا بچہ, علاقے دا فرق اون شیطان دا بچہ او انسان دا بچہ. جنگل او معصوم نے دو لفظ وچ گل ہی ختم کر دیتی ہے. امام فرمایا کسے محفل وچ جا, اس محفل وچ جا کے ساڈی جات دا ذکر کر, جیڑا جیڑا مسکراندا نظر آوے انسان دا بچہ, جیڑا غصہ کرے شیطان. آپ جی تسی جی توجہ ہے سر باقی ترجمہ سن لو. مینار کے وجہ لوہ قلم شمس وال کمر, وہ مینار کے صدر الانبیاء, وہ مینار کے رجل العرض. پانچ جملے تے پانچ منٹ تو پہلے ممبر بھی چھوڑ دیتا بابا جی. تو جو ہے اللہ نے محمد دی پیشانی دے پسینے نال سارے فرشتے بنائے ہیں. جاگی یار نبی علی علیہ, جاگی یار خدا دے ناتے جاگی یار. اللہ نے نبی دی پیشانی دے پسینے نال قبلہ سارے فرشتے ویکھے. کدی فرشتہ ویکھیا جے؟ کدی ویکھو؟ کیوں نہیں ویکھو گے؟ ویکھو گے. وہ دعا کہ نہیں تھی تو نہیں ویکھو گے وہ ادے ان شاء اللہ. تو جدن ویک سو تو وقت کسی نے ویکھن دے قابل نہ رہ سو, ناراض ہو ایڈا غصے والا منہ بڑھایا جی ہے وہ تو انو نال لے وے سی تواڈے میرے کلو قبلہ حامد بھائی فرشتہ آندے روح قبض کرن جملہ ڈیواں. دیکھو جتنے پڑھ گئے نا وہ سارے میرے تو بلند ہیں, میرے تو بعد بھی بلند ہیں. میں سارے ذاکر تو چھوٹا جی ہاں, میری کوئی حیثیت نہیں. میں انہاں دی دعا دا صدقہ ہے. اگر محنت نظر آئے تو پھر ساتھ دے, وہ محنت نو سوار والی قوم ہو توجہ ہونی چاہیے. پتہ چلا فرشتے آن دے نے آسن روح قبض کرن. صابر بھائی تیرے میرے کول فرشتے آن دے روح قبض کرن, زہرا دے گھر چکی چلا وڑ آن دے نے. اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. فرشتے پڑے نے میرے محمد دی پیشانی دے پسینے نال. اور قبلہ یہ جملے کا پسینے اور خون فرق کتنا ہے؟ 70 مراحل دا پسینہ. 70 مراحل گزرن تو بعد خون دا قطرہ بڑھدا ہے. میں مختصر ٹائم میں تینوں محمد دا پسینہ دے سے ساں. بعد چ سوچے جس دے پسینے دے ایک کام ہے مقام ہے, اس دے خون دا کی ہوئے گا؟ فرشتے پڑے میرے محمد دی پیشانی دے پسینے نال, ختم جملہ. سنا فرشتہ روح قبض کر دے جے دا نام ملک الموت ہے. میں کیا کردا ہو سی اے محمد پسینہ. سنا فرشتہ ہوا چلاندا ہے جس دا نام ملک ریا ہے. میں کیا چلاندا ہو سی اے محمد پسینہ. سنا فرشتہ ماں دے شکم بچے دی تصویر بناندا ہے جس دا نام ملک مصور ہے. میں کیا پڑھاندا ہو سی اے محمد پسینہ. سنا فرشتہ رزق پاندا ہے علی دے امر نال جس دن ملک مکائل ہے. میں کہ بانٹتا ہوئے گا تقسیم کرتا ہوئے گا اے محمد پسینہ. پتا چلا روح قبض کرے محمد پسینہ, ہوا چلاوے محمد پسینہ, رزق تقسیم کرے محمد پسینہ, بچے دی تصویر بناوے محمد پسینہ, اور جھنگا لیو یہ سارے کام تو محمد پسینہ کردا ہے. اس علی والے کی آکسو, اس ذات علی واسطے کی آکسو جڑا محمد پسینہ نہیں خون ہے.